الف تو زہر ہو گئی مرشد صاحب الف تو زہر ہو گئی چنگی تسا چھا کیتی تھپ اگے نالو ڈھیر شکرے کہہ دو گے شکرے کہہ دو گے او دو مہیا ملے جدو وال سفید ہو گئے اسا چھڈیا نہیں سنگ سجنا دا ہمیں جتنے تھے نقصان دنب میں سیا تکیاں ٹھڈیاں دی بے تکیاں دے